استغفر اللہ العظیم. الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم. وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين. ثم أوحينا إليك أن
اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ماہ ذوالحج دی نسبت نال جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والسلام دی سیرت مقدسہ دے حوالے نال گزشتہ جمعے تے تذکرہ کیتا گیا کہ ابراہیم علیہ الصلاۃ والسلام جنہاں دی سنت عید الاضحیٰ دے دناں وچ اج تک مسلمان عمل پیراون اس اللہ دے سچے نبی دا ذکر اللہ پاک نے قرآن مجید وچ بڑی کثرت نال فرمایا اور کیوں اتنی کثرت نال انہاں دا ذکر آیا قرآن وچ اس دیاں غالباً 3 وجہ میں گزشتہ جمعے تے تہاڈے گوش گزار کیتیاں حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام جس گھر وچ اکھ کھولی پیدا ہوئے پرورش پائی اس گھر دا ماحول کہ اس گھر دا سربراہ
بت پرست بھی ہے، بت تراش بھی ہے، اور بت فروخ بھی ہے۔ وہ بتاں دی پوجا بھی کریندا، لوگاں نو معبود بنا کے بھی دیندا، پھر انہاں دی تجارت کریندا۔ ایسے ماحول وچ، ایسے گھر وچ ابراہیم علیہ السلام پیدا ہوئے۔ اللہ پاک نے آپ دے ذہن مبارک قلب مقدس بچپن تو ہی انہاں چیزاں دی نفرت پا دیتی۔ ابراہیم علیہ السلام بڑے ہوئے، اور اے مثال تساں سنی ہوئی ہو سی، پہلے خویشاں پھر درویشاں، پہلے گھر اس تو بعد والے دوسرے۔ ابراہیم علیہ السلام نے گھروں گل شروع کی تھی، اور گھر دے سربراہ نال، پھر اپنی قوم نال، اور اس قوم دے اندر اکثریت بت پرست، کچھ لوگ ستارہ پرست۔ ستارہ پرست پتہ نہیں تسی سمجھو کہ نہیں، اج کل دی بولی چ میں تمہیں سمجھا دینا۔ یہ اخبارات پڑھتے رہتے ہو سو، ہفتے تو بعد ہر اخبار دا ایک میگزین ہوندا، اتوار والے دن اس وچ ایک سپیشل صفحہ لگا پیا ہوندا، اور اس تے لکھا ہوندا آپ کا ہفتہ کیسا رہے گا۔ پتہ نہیں تسی پڑھتے ہو یا نہیں پڑھتے ہو، اخبار پڑھنے والے لوگ پڑھتے رہتے ہیں۔ جس طرح اے لکھیں دن نا بھائی آپ کا ہفتہ کیسا رہے گا، فلاں ستارہ اس اے حرکت کیتی تا زمین تے اے ہو سی، فلاں ستارہ اتنی دیر طلوع رہا تا اے ہو سی، فلاں ستارہ غروب ہویا تا اے دنیا تے واقعات ہو سن، حادثات ہو سن۔ ایک دن حدیث پاک چاندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور صحابہ کرام ایک سفر تن، اور رات نو بارش ہوئی۔ کہیں آکھیا ہی ستارہ ہنج ہویا نا اس تو بارش ہوئی، تے کہیں آکھیا بارش کہیں وسائی، پلے نہ گنو اللہ دا پلے کہیں وسائی۔ ہن جنہ انج آکھا نا اے ستارہ ہنج تھیا تے می وسا، آپ نے فرمایا او کافر ہو گئے۔ تے ساڈے کول ہفتہ کیسا رہے گا مسلسل چل رہا، تے لوگ اس سے تو اپنی قسمت معلوم پہ کریں گے۔ اس سے نو آدھے نے ستارہ پرستی، کواکب پرستی۔ اس قوم وچ بھی ستارہ پرست لوگ، چند پرست لوگ، چند نو معبود سمجھی کھلوتے،
نفع نقصان دا مالک، اور اس قوم وچ سورج پرستن ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اس قوم دے سامنے بت پرستی دی تردید کیتی، ستارہ پرستی دی تردید کیتی، چند پرستی دی تردید کیتی تے سورج پرستاں نو آکھیا اے سورج معبود نہیں۔ اے جڑی قوم کھلوتی ہے تے بتاں دے سامنے جھکی کھلوتی ہے، انہاں نفع نقصان دا مالک سمجھ دیں، نافع اور زار سمجھیں دیں، کرنیاں بھرنیاں آلہ سمجھیں دیں، فضلہ تے کرمہ آلہ سمجھیں دیں، تے کھوٹیاں قسمتاں کھریاں کرنے آلہ سمجھیں دیں۔ ابراہیم علیہ السلام نے انہاں کو پوچھا، والد نو بھی اور قوم نو مخاطب کر کے آکھیا، ما هذه التماثيل التي انتم لها عاکفون، او میرے ابا جان، او میری قوم، ما هذه التماثيل التي انتم لها عاکفون، انہاں تماثیل دی حقیقت کیوے اے جنہاں دے اتے عاکفون۔ حضرت شیخ الہند مولانا محمود حسن دیوبندی رحمت اللہ تعالی علیہ او مانا کریں دن اے جنہاں دے اتے مجاور بن کے بیٹھے ہو، نوراتے کٹیں دے ہو، مجاوریاں کریں دے ہو، جن جے اج ساڑھے کول قبراں تے بیٹھے ہوں دن۔ ما هذه التماثيل التي انتم لها عاکفون، اوے دسو انہاں دے سامنے جے زاریاں کریں دے ہو، آجزیاں کریں دے ہو، انہاں دے نا دیاں نظرہ تے منتاں دیں دے ہو، انہاں دے نا دے چڑھاوے چڑھیں دے ہو، انہاں دے سامنے کدے ہاتھ جوڑ کے کھلوتے ہوں دے ہو، کدے انہاں غائبانہ حاجات اچ پکار رہے ہوں دے ہو، میں دسو انہاں دی کے حقیقت کیڑی شے ون کے تساں انہاں دے سامنے زاریاں پہ کریں دے ہو۔ وعدے نے ابراہیم سن ہور گل دا پتہ تا کوئی نہیں آ، بس اتنی گلے بھی قالو وجدنا آباءنا لہا عابدین، سن ہور ساڈے کول دلیل ولیل کوئی نہیں آ، سن بس ہکا ساڈے کول دلیل آ۔ اور اے گل یاد رکھائے پیغمبراں دے مقابلے جتنیاں قوماں کھلوتیاں انہاں ساریاں قوماں دی سب تو وڈی دلیل ایہ ہوندی ہے، تے ناراض نہ تھوائے اج ساڈی دلیل بھی ایہ ہوندی ہے۔ وہ آکھن لگے وجدنا آباءنا لہا وجدنا آباءنا لہا عابدین، اساں اکھاں کھولیاں نے، اساں سنے شعور چ پہنچیاں، اساں وڈے تھیاں، اساں وڈکڑیاں نو انجیان ویکھائے، پیو دادے ویکھن انجیان کریں دے، انہاں دے سامنے نظراں تے نیازاں تے منتاں منوتیاں تے چڑھاوے چڑھیں دے، انہاں دیاں دعائیاں دے ہوندے ہیں۔ اگے انہی سپارے وچ سورت شعراء وچ ابراہیم علیہ السلام پوچھیا، اچھا جی وقت تساں جی انہاں من کے سریندے پکریندے ہو، انہاں دے نا دیاں پکاراں کریندے ہو، غائبانہ کھلو کے مددتاں واسطے پکار دے راندے ہو، ضرورتاں تے حاجتاں واسطے پکار دے راندے ہو، میں ذرا ایک گل تا دسو، حل یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون،
او یارا میں اے تا گل دسو جس ویلے تساں انہاں دیاں پکاراں کریندے ہو حل یسمعونکم کیا اے سن دے پے ہوندن اذ تدعونا جس ویلے تسی انہاں دی پکار کریندے ہو او ینفعونکم او یضرون یا جس ویلے تساں انہاں دی عبادت کریندے ہو تا تہن کوئی نفع دے دیندے ہومن یا ترک عبادت یعنی عبادت نہ کرو تا تہن کوئی نقصان دے دیندے ہومن ذرا اے گل تا میں سمجھاؤ انہاں کہ ابراہیم سونے مننے والی گل شل کوئی نہیں نفع نقصان والی گل شل کوئی نہیں بس گل ہکوی وجدنا آبانا کذالک یفعلون اساں پیو دادیاں ویکھیا کذالک یفعلون ساڈے پیو دادے انج کریندے اسی دی انجان پہ کریندے جن تساں میں اپنی بولی چا دیاں فلانا لکیر دا جی فقیران نام پلے گھنو اے لکیر دا فقیر لیکاں تے ٹردا ویندا بس انہیں پرانیاں لیکاں چائی ودا ہے پرانیاں گلاں چائی ودا ہے او میرا بھائی اے گل اپنے ذہن وچ پا گن اللہ پاک قرآن وچ فرمایا اولو کان آباؤہم لا یاقلون شیئا ولا یہتدون او دسو اگر تیرے ماں باپ پیو دادے تیرے لا یاقلون شیئن کہیں شے نو سمجھ دے نہ ہومن ولا یہتدون اور راہ راست ہی نہ ہومن وقت بھی کملیا انہاں دے پیچھے ٹردا راسیں جے پیو دادے پیچھے ٹرنے تبت ابراہیم جے پیو پیچھے ٹر ابراہیم بھی تو ساڈا پیو ہے نا روحانی باپ ہے نا جے ٹر نہیں تبت انہیں جے پیو دادیاں دے پیچھے ٹریا کر جڑے پیو دادے لا یاقلون شیئا ولا یہتدون اے کوئی دلیل ولیل کوئی نہیں ہوندی ابراہیم علیہ السلام نے اپنی قوم دی اے گل سن کے فرمایا قالا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین ابراہیم علیہ السلام نے فرمایا او میری گل سن گنو اوے پیو دادے نو دلیلاں بنا کے تے اے شرک والے کم کرن والے ہو بت پرستی کرن والے ہو اللہ تو سوا غیراں دیاں پوجا پاٹ کرن والے ہو غیراں دیاں دعائیاں دیون والے ہو انہاں دے دروازے تے جھک جھک کے اپنیاں ضرورتاں واسطے بنن والے ہو فرمایا لقد کنتم انتم و آباؤکم تسی بھی تے تسڈے پیو دادے بھی لفی ضلال مبین او گمراہی وچ ہو غلط رستے تے ہو پھٹکے ہوئے رستے تے ہو ابراہیم علیہ السلام جدو ہی گل کیتی تا گوت برادری کے آدیے ابراہیم اجئتنا بالحق ام انت من اللاعبین اے جس ویلے برادری پھس ویندی تو وقت انجان آکھ دیے اجئتنا بالحق ام انت من اللاعبین ابراہیم سچی مچی حق گھن کے آیا یا ساڈے نال مذاق پیا کریندا ہاں لاعبین کھیل تماشا پیا کریندا مخول کریندا پیا ابراہیم مسخری کریندا پیا ساڈے نال ابراہیم علیہ السلام نے فرمایا اور کوئی نہ تساں انہاں رب منی ایٹھے ہو انہاں حاجت روا تے مشکل کشا منی ایٹھے ہو انہاں تساں حاضر تے ناظر منی ایٹھے ہو انہاں نے بارے تہاڈا کیدا بنا کھلوتا ہے اساں گھروں ٹر دیاں انہاں پتہ لگ ویندا ہے کیڑے کم واسطے آندا پیا فرمایا کوئی نہ میں سچی گل پیا کریندا نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہم وانا علی ذالکم من الشاہدین فرمایا اوے کھری گل سن گنو ان رب کوئی نہ نے بر رب السماوات والارض رب اوے جڑا آسماناں دا رب ہے تے جڑا زمیناں دا
رب او ذات پاک جس نے ان آسماناں نو بنایا، جس نے زمیناں نو بنایا، تے اس دے اس بناون وچ اس دا شریک کوئی نہیں، کوئی نہیں، کوئی شریک نہیں۔ فرمایا جے ہووے توت ایتونی بکتاب من قبل ھذا او اثارۃ من علم ان کنتم صادقین۔ اللہ پاک قرآن وچ فرمایا او کوئی میرا شریک ہے دنیا وچ، آسمان دے بناون وچ، زمین دے بناون وچ، توت گھناؤ نو شریک پیش تا کرو، میں دسو تا صحیح کیڑے حضرت اور زمین دا فلانا ٹکڑا بنایا، کیڑے بابے اور زمین دی فلانی جگہ بنائی ہے، کیڑے بزرگاں نے آسمان نو ٹھلیا ہویا ہے، آسمان دا کوئی ٹکڑا چا بنایا ہوئے، کوئی نہ ابراہیم علیہ السلام فرماندے نے میں اس گل تے کہ آسمان دا رب بھی اللہ، زمین دا رب بھی اللہ، تو ہاڈا رب بھی انا لا ذالکم من الشاہدین، اور کوئی گواہیاں دے وے یا نہ دے وے، میں کلا اللہ دا بندہ ابراہیم اللہ دی زمین تے کلا کھلو کے آدھا، اس دی ذات وچ بھی شریک کوئی نہیں، صفات وچ بھی شریک انا لا ذالکم من الشاہدین۔ ابراہیم علیہ السلام ہن انہاں دے بارے چ انہاں دس دتا، انہاں دے اختیار چ کچھ بھی کوئی نہ نے، اے نفع تے نقصان دے مالک کوئی نہیں، او جھلیو جڑے اپنے آپ دے نفع تے نقصان دے مالک نہیں ہوندے، او دوجیاں دے نفع نقصان دے مالک کنجے ہوندے۔ اے ایک بت پرست جڑی قوم ہے اس دے نال مخاطب ہوئے کھروتے نے، بس اس قوم دے اندر ستارہ پرست لوگ بھی ہے من، اس قوم دے اندر چاند پرست لوگ بھی ہے من، اس قوم دے اندر سورج پرست بھی لوگ بھی من۔ ابراہیم علیہ السلام ہن ذرا رخ انہاں لے پاسے چا موڑیا، ہن اردا گرد ماحول نو تکائے، ہن ساڈے جاتا کوئی ہویا او سوچی پے ونجیا یار پورے شہر چ ایک بندہ بھی نال کوئی نہیں، پوری برادری چ ایک بندہ بھی نال کوئی نہیں، سکا والد بھی نال کوئی نہیں، اور بھی برادری دا کوئی بندہ نال کوئی نہیں۔ وقتی طور تے ذرا چشم پوشی چا کرو، وقتی طور تے پردہ چا پاؤ اس مسئلے ہوتے۔ فرمایا نہیں ایک کلا کھلوتا ہے اللہ دی زمین تے، پہلے بت پرستاں نو باز پیا کریندا ہے، ہن آئے دوئی برادری دے کول جڑی کواکب پرستائی ستارہ ہنج تھیندا تا ہنج ہوندا ہے، ہاں جی ہاتھ ویکھاؤ، اکھے ہاتھ ویکھ، ہاں کہ تیری قسمت دا ستارہ گردش چے، تونڈی قسمت چ اولاد لکھی ہوئی کوئی نہیں، تونڈی قسمت چ رزق لکھا ہویا کوئی نہیں۔ ہاں کوئی آدھا ہاں میں وکھایا یا پاں مسٹانوں، او آدن ہاں تونڈے ہاتھ دیاں لکیراں دسیں دیاں، تو سعودی عرب لگا ویسے نوکری تے، تو فلانے ملک چ لگا ویسے، اے شودے ودے ہوندن ہاتھ وکھیندے ہونن، او دسیں دا ستارہ انج تھیندا تا ہنج ہو ویندا ہے، ہی ستارہ ادے حرکت کرے تا زمین تے انج تھی ویندا ہے۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام انہاں دے کول آئے نے تے آ کے آدن فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی فلما افلا قال لا احب الافلین۔ ابراہیم علیہ السلام آ کے تک کے آدنے رات چھا گئی ہے، اندھیرا چھایا ہے تے اندھیرا ہو توت آسمان تے ستارے چمکن لگ پوندے نے، اے جگمگاون لگ پوندے نے، اللہ پاک دے جلائے ہوئے کمکمے نے جڑے کدے فیوز بھی نہیں تھیندے تے لوڈ شٹنگ بھی سالے تتری دھڑ نہیں بہندے پہندے، او اے ہو جائے کمکمے میرے پروردگار نے لا دیتن۔ وجعلنا السماء، کدیں اللہ فرمائیں دن زینا السماء الدنیا بمصابیح، میں آسمان نو مزین کر دیتا ہے، اے جڑا دنیا دا آسمان ہے ستاریاں دے نال اے جگمگا رہے نے، اے کمکمے جل رہے نے، ہر ویلے پہ جل دے نے، نہ فیوز ہون دن لڑا لاؤڈ شٹن تو متاثر ہوں دن تے نہ انہاں دا کوئی ٹیکس سالا مارا ہویا بل پیش کیتا ویندا۔
یہ جیاں گلاں بھی نال سمجھیں دے ہو نا. فلما جن علیہ اللیل رأى کوکبا، ابراہیم علیہ السلام تک کا ستارے چمکتے دمک رہن. ای قوم کیا دیے ہی ستارہ اے مشتری اے زہلے ہے فلانا ہے فلانا، ای انج چڑھے تا ہنج تھیندا، قطبی ستارہ ہنج تھیوے تا ہنج قسمتاں بدل ویندیاں نے. ابراہیم علیہ السلام نے ویکھیا دن ھذا ربی. بعض مفسرین فرما دن اے اصل لفظ ہائی احاذا ربی، حمزہ استفہام دا اتھے معذوف کر دیتا گیا ہے. احاذا ربی، اور میری قوم دے لوگو کیا ای رب یا ابراہیم علیہ السلام انہوں نے الزامی طور تے سمجھامنا چاہتے ہیں، الزامی طور تے جواب پہ دیندے نے. فرمایا ھذا ربی فلما افلا، جدو رات ہولے ہولے دھمن لگ پئی، رات بیندی پئیے، سورج دے چڑھن دا ٹائم تھی منا لائے، ہن ستارے غیب تھی گئے. فلما افلا، ستارے جدو غیب تھیے، ابراہیم علیہ السلام فرمایا قال لا احب الآفلین. اور میری قوم جڑا غیب تھی ونجے او معبود بھی کدے غیب تھیے، تے جڑے غیب تھی ونجن ابراہیم انہاں نال محبتاں دیاں پینگاں نہیں پیندا، انہاں الہ تے معبود نہیں سمجھیندا. بات اس برادری دیا مسئلہ سمجھا دیتا. بات دوئی برادری جڑی چاند پرستے، ہاں جی کمر پرستے، چند چڑھدا تا او دھیمی دھیمی روشنی رات نو سٹیندا ہے زمین دے اوتے، بڑی مٹھی روشنی ہوندی ہے اس دی، اس دے نال زمین تے جس ویلے آندی ہے تو فصلاں وچ اللہ اس دی روشنی نال مٹھاس پیدا کریندا. چند چڑھدا نا، چندنی چاندنی زمین تے لگدی، جڑے فصل لگے پے مٹھاس، یعنی کوئی بھی گندم لگی پئی، کوئی چنا لگا پیا، ہاں جی انار ہے، او کوئی چیز بھی لگی پئی، اس روشنی نو سٹ کے اللہ انہاں وچ مٹھاس پیدا کریندا. چند چڑھیا تے چند چڑھے تبت ذرا چمکدار ہوندا ہے، اچھ ستارے بھی طلوع ہومن تامی چند دی بکھری روشنی ہوندی ہے. ابراہیم علیہ السلام ادھے ویکھیا فلما رأى القمر بازغا، ویکھا چند چمکدا پیا ہے، چڑھیا کھلوتا ہے، روشنی پیا سٹیندا ہے. نماشلے چڑھے، چڑھدا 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 روشنی آمدی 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 ہے. ہن جڑا تا صبح دا وقت ٹائم تھیون لگا ہے، ادو سورج دے چڑھن دا ٹائم تھی گیا ہے، تے سورج جے کنی مارن لگ پوے تا چن اور دی روشنی وت لگی ویندی ہے، انالی روشنی مدھم تھی ویندی ہے، وت روشنی کوئی نہیں راندی. فلما رأى القمر بازغا قال ھذا ربی. ابراہیم علیہ السلام آکھا ہی رب ہوئے. فلما افلا، بات او بھی غائب تھی گیا، سورج جے چڑھیا تا چن والی روشنی گئی. فرمایا فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. فرمایا اگر او میری رہنمائی نہ کریندا، کون؟ اور میں کسی سیاسی لیڈر دا نام پہ پوچھدا، خدا دیا بندیو کون کریندا؟ اللہ. بھلیا وہ بندے سن ویسے اللہ دا نام کھیندے پین، خدا دے بندے ہدایت کون دیندا؟ جی اچ آکسو تو تقریر کرے سانی تو کون نہ کرے سان، کون دیندا؟ صرف اللہ. اللہ تو سوا ہدایت دیون والا اچا اچا. قال لئن لم يهدني ربی، اگر او میرا رب سبحان اللہ پیغمبر پیادا میری رہنمائی کرانا والا بھی کون ہے؟
میری رہنمائیاں کرن والا کون ہے؟ لئن لم یہدنی ربی، اگر او میری رہنمائی نہ پکڑیا نہ بنایا، او میریاں مہاراں نہ نپیا، تلاکونن من القوم الضالین، میں بھی انہاں بھٹکی ہوئی قوماں وچوں ہو ونجا، پر میری رہنمائی کرن والا میرا اللہ ہے، اس نے میں گل سمجھا دیتی ہے۔ ستارے بھی الہ نہیں تے چن بھی الہ نہیں، ہن چن بھی ٹر گیا ہے، ہن وقت جس ویلے او نکلے صبح ہوئی ہے تے سورج چڑھے آئے، بت سورج دی روشنی ستاریاں نالوں بھی زیادہ، چند نالوں بھی زیادہ، شاید جڑے اسی جاندے ہیں سیارے، انہاں سیاریاں وچوں سب تو بڑا سیارہ سورج ہے تے اس دی روشنی ساریاں نالوں زیادہ ہے۔ رب ذوالجلال فرمائے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر۔ ابراہیم علیہ السلام دیکھیا جی سورج نکل آیا، روشنی پیا بکھیردا ہے، دنیا نو منور کیتی کھلوتا ہے، فرماون لگے هذا ربی هذا اکبر، او ہی رب ہے، ہاں بھائی انہاں پہلے نالوں چند تے ستاریاں نالوں ایتا بڑا ہے، اے اکبر ہے۔ فلما افلت، دیگر ٹل گئی، دن ختم ہون دے قریب آیا ہے، ایا جڑا چڑا کھلوتا ہی تے چمک دمک دے نال آئی، او ٹائم تھی ہے تا پیلک مارن لگ پیا، مرندہ کہ نہیں؟ زرد جا ہو ویندا ہے سورج، بت ہولے ہولے ساڈے کولو غروب ہو ویندا ہے، بت چھپ ویندا ہے۔ فلما افلت، جدو اے سورج بھی ڈوب گیا، غائب تھی گیا، ابراہیم علیہ السلام آکھیا سنو میری قوم دے لوگو، قال یا قوم انی بری مما تشرکون، او میری قوم اے جڑا تساں شرک پہ کریندے ہو، میں اللہ دا خلیل اس تو برات دا اعلان پیا کریندا واں، میرا اس نال کوئی تعلق نہ۔ ہاں ابراہیم و تو کیڑے پاسے میں؟ فرمایا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، اور میں اپنا رخ پھیر دیتا ہے کینڈے پاسے جی، اللہ لے پاسے میں اپنا رخ پھیر دیتا ہے، میریاں ضرورتاں پوریاں کرن والا جی، میریاں حاجتاں پوریاں کرن والا، میں دکھاں وچ مصیبتاں وچوں تکلیفاں تے اندھواں وچوں کڈھن والا، تے آئی بلا مانو ٹالن آلا بھی۔ وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ ابراہیم علیہ السلام دی قوم، اے جڑی قوم ستارہ پرست، سورج پرست، چند پرست، بت پرست قوم ہے، اے جھگڑن لگ پے ابراہیم علیہ السلام دے نال۔ حاجہ قومہ، جھگڑا کرن لگ پے ابراہیم علیہ السلام نال، کدے بیندا پیا پیو دادے والا مذہب چھوڑ کے کدے بیندا پیا، آپ ارشاد فرمائے دن اتحاجونی فی اللہ اے فی توحید اللہ، اے میری قوم تساں جھگڑا کریں دیو میرے نال اللہ دی توحید دے بارے چ، وقد ہدان، حالانکہ اس اللہ نے میں توحید دی سمجھ دے دیتی ہے۔ انہاں کہ ابراہیم بچ بچ، بابے اور دا جڑا مخالف ہوئے بابا اور ٹنگا بھن سٹیں دن، سان بھی ڈرائیں دن کہ نہیں ڈرائیں دن نا، پٹھے کانڈ نہ کیتی کرو، بابے اور نے پاسے بکریاں مر ویسنے، بابا اور ٹنگ نہیں بھن سٹیں دینے، پٹھے ٹھیک ٹورے کرو، نہیں تو ہور کچھ نہ کرے، راتی آ کے منجیاں پٹھیاں کر سکیں آندے نا۔ ابراہیم علیہ السلام نو بھی ان ڈرامن لگ پے، ابراہیم کے پیا کرے نا،
انہاں دی مخالفت نا ولا اخاف ما تشركون به الا ان يشاء ربي با ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں ڈرایا فرما ماں ہنہ کو لو پہ ڈرین دیو ولا اخاف ما تشركون به اے مینڈا کچھ نہیں بگاڑ سکدے الا ان یشاء ربی ہاں جڑی شے میری قسمت وچ میرے رب نے لکھ دتی ہے اس دی لکھت ٹل نہیں سکدی اے میرا کچھ بگاڑ اچا کھو اے نہیں بگاڑ سکدے نہیں بگاڑ سکدے وسع ربی کل شیء علما افلا تتذکرون وکیف خاف ما اشرکتم ولا تخافون انکم اشرکتم باللہ میں تسی ڈرین دیو ظالمو ہنے کولو ڈرین دیو آپ نو ڈر دے اللہ دے شریک بنائی کھلوتے ہو اللہ حاجتہ پوریاں کرنے والا تسی آدھو ہن کر دیندے نے اور ڈرو خوف خدا کرو اللہ دے شریک بنائی کھلوتے ہو حالانکہ اللہ دی ذات شریکاں کو لو پاکے اللہ دی ذات نہ ذات وچ کوئی شریک ہے نہ اس دی صفات مختصہ وچ کوئی شریک ہے اس مقام تے انہاں نال گل پہ کریندے نے تے بت پرستاں نوں کہ آدے نے انہاں نے پہلے گل سمجھیندے پے نے حل یسمعونکم اذ تدعون او ينفعونكم او يضرون قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون قال أفرأيتم ما كنتم تعبدون أنتم وآباؤكم الأقدمون فإنهم عدو لي إلا رب العالمين الذي خلقني فهو يهدين والذي هو يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين والذي أطمع أن يغفر لي خطيئتي يوم الدين رب هب لي حكما من الصالحين وألحقني ابراہیم علیہ السلام دن سنو اے تو سوگلے پچھلے سارے سن گنو اے جنن تسی عبادت پہ کریں دیو انوی تے تسی بھی عدو لی تو سمنڈے دشمنو ابراہیم سجن کے رئی اکھے اللہ رب العالمین ایک رب العالمین کیڑا رب العالمین اللہ دیا وقت صفتہ پہ بیان کریں دن انہن دسیں دے پین او لوگو ہن معبود نہیں ہوندے معبود ہوئے الذی خلقنی فہو یہدین جس میں نے پیدا کیتا ہے بات میری رہنمائی کیتی ہے یطعمنی ویسقین میرا رب اونے جڑا میں کھویندا ہے تے میں پیویندا ہے یطعمنی ویسقین اگو فرمیندن وَإِذَا مَرِضْتُ حالانکہ بیمار کون کریں دا اچھا کھو ابراہیم علیہ السلام اے نسبت اللہ لے پاسے نہیں تھی کمال دا ادب ابراہیم علیہ السلام دے کلام اچ کمال دا ادب حالانکہ بیماری لاون والا بھی اللہ تے بناون والا بھی اللہ ہے ابراہیم علیہ السلام انج نہیں آکھ دے او من بیمار کریندا فرمایا نہیں وَإِذَا مَرِضْتُ میں جدو بیمار تھیندا فَهُوَ يَشْفِينِ شفا ماں کون دیندا شفا دی نسبت ادے پہ کریندن بیماری دی نسبت نہیں پہ کریں دے اساں کتنے ایڈوانس تے اگاں لگ گیا انہاں نالو بھی اساں دیاں کھوٹیاں قسمتاں کھریاں ان کریں دن ان کریں دن بت میرا سوال ہے جے کھوٹیاں قسمتاں کھریاں ان کریں دن تا کھوٹیاں کور کریں دا وہ بھائی سوچن جو بھی گل ہے کہ نہیں اکھ ان تا کھریاں کر دیں دن ان کھریاں کریں دن مت بندیا سوچ نہیں آندی سوچ نہیں آندی کدے سوچیا کر جے اے کھریاں کرم تے لگے ہوئے دنیا لفظاں تو آداں
اللہ کھوٹیاں کریندا تے ان کھریاں. ابراہیم علیہ السلام فرمائے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، میں بیمار ہوندا تا مین شفا کون دیندا ہے؟ جی اللہ دیندا ہے. فرمایا میری زندگی دا مالک بھی اللہ تے میری موت دا مالک بھی. یحیی و یمیت، اوہ میری ذات ہے جیڑی مین موت دے منالی تے وقت مین اٹھا منالی قیامت والے دن. کیڑے دن؟ کیڑے دن؟ بندے چ وقت روح پمنی نے کیڑے دھیاڑے؟ اچا کھو قیامت والے دن مت زندہ کرنا لا بھی. وہ ذات اس سے دی ذات تے میں امید ہے کہ میرے گناہ منو بخش دے سی. ابراہیم علیہ السلام نو آدن اچھا یار ابراہیم انج کریا کوئی تیری ساڈی صلح تھی ونجیا کمپرومائز کر گنا کوئی آپس وچ گٹھ جوڑ کر گنا انج کراں چا کچھ ساڈی من گن تے کچھ اپنی منوا گن کوئی یار طریقہ تا کریے چانا. آخر تم بھی تا ساڈی برادری دا بندہ ہے اساں بھی تیری برادری دے بندے ہاں انج کرا کوئی کمپرومائز کر گنا. سنو مسلمانوں کمپرومائز دا طریقہ بھی. ابراہیم علیہ السلام نے فرمایا گل ٹھیک ہے. اللہ پاک نے فرمایا اوے پچھیاں منا لیو قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، تہاڈے واسطے ابراہیم بڑا سونا نمونہ ہے، سونا نمونہ ہے. اذ قالوا لقومہم، جدوں نے اپنی قوم نو آکھیا انا براء منکم ومما تعبدون من دون اللہ، سنو میری قوم تہاڈے تو بھی میں بری ہاں انہاں تو بھی میں بیزار ہومن دا اعلان پیا کریندا نے. کفرنا بکم وبدأ بیننا وبینکم العداوۃ والبغضاء، تہاڈے تے میرے درمیان دشمنی بن گئی ہے. میں موحدہ تساں کھچا تساں مشرک ہو میں موحدہ، میں ایک اللہ دی عبادت کرن والا تساں کئی درباراں تے جھکن والے. فرمایا بدا بیننا و بینکم العداوۃ والبغضاء ابدا، ہمیشہ واسطے اے گل ہو گئی نے. انہاں آکھیا ابراہیم وت کوئی رلاون دی صورت تا دسیا اساں ہکو مکا تھی ونجا ایکا بن ونجیا. ابراہیم علیہ السلام فرماندے ہاں او نسخہ بھی مینڈے کولے وے، او نسخہ بھی میں تانوں دس دیندا ماں. او نسخہ کیڑا ہے؟ ابراہیم علیہ السلام فرماندے حتی تؤمنوا باللہ وحدہ. 28 سپارہ نے قرآن دا ایک کولو نا پیادا سورت نے ممتحنہ، سورت ممتحنہ بے اس سورت ابراہیم علیہ السلام او نسخہ پیدا سیندن او جن یہ قرآن اللہ نے فرمایا نا نبی اکرم محبت نال پڑھا کرو صلی اللہ علیہ وسلم نو. اللہ نے فرمایا آنکھو میرے پیغمبر صدو انہا اہل کتاب یہود تے نصارہ تورات تے انجیل دے منن والا انہن صدقے کے آنکھو تعالوا الی کلمت سوائم بیننا و بینکم اللہ نعبد الا اللہ ولا نشرک بی شیئا ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون اللہ. آؤ کتاب آلیو تورات انجیل آلیو ایک گل تے تساں تے میں اکٹھے تھی ویندے ہاں کیڑی گل ہے؟ اللہ نعبد الا اللہ، نہ عبادت کراں مگر صرف کینڈی. ابراہیم علیہ السلام آدن ہاں تہاڈا تے مینڈا کٹ تے اتفاق ہو سکدا ہے کیڑی گل تے حتی تؤمنوا باللہ وحدہ، ایمان گھننا ہو کہ حاجت روا وحدہ مشکل کشا
اچا آکھو یار تھوڑا پرسیو نہیں نکلدا مینڈ نکلدا پیا حتی تؤمنوا باللہ وحدہ ہاں جی حاجت روا وحدہ مشکل کشا حاضر ناظر عالم الغیب مختار مطلق مختار کل متصرف الامور مدبر کائنات ساریاں دی دوروں تے نزدیکو ما فوق الاسباب سنن آلہ وحدہ وحدہ اللہ بھی آنکھوں نال آنکھوں وحدہ ہاں اے گل وحدہ لیا سی تاں بندیاں نو پتہ لگ سی کہ ساریاں دیاں نبی نہیں سن دے سنن آلہ کونے ولی نہیں سن دے سنن آلہ کونے پیغمبر نہیں سن دے سنن آلہ کونے حتی تؤمنوا باللہ وحدہ اے وحدہ دا لفظ ایڈا اوکھا ہے لوگاں نو ہضم نہیں تھیندا رب ذوالجلال فرمیندے نے انجے منی رکھے سنے لیکن جدو حس وچوں تساں پڑھ کے سنے سو اذا ذکرت ربک فی القرآن وحدہ اذا ذکرت ربک فی القرآن وحدہ جدو تذکرہ کرے سو تساں اپنے رب دا قرآن چ تذکرہ کنج کرے سو وحدہ او ساری کائنات دیاں ہر ویلے ہر کینڈیاں رات ہوے یا دن اندھیرا ہوے یا اجالا دور ہوے یا نیڑے ما فوق الاسباب ساریاں دیاں سنن والا کلا ہاں ذرا اچا آکھو ساریاں دیاں سنن والا کلا اے وحدہ ابراہیم علیہ السلام یادن حتی تؤمنوا باللہ وحدہ اے گل کر کیتیاں ساری قوم نو مخاطب کیتا بت پرستاں نو ستارہ پرستاں نو چند پرستاں نو سورج پرستاں نو گل ٹردی نمرود تے پہنچ گئی عراق دے بادشاہ جڑے اس وقت ہوندے آئے ہر بادشاہ دا لقب نمرود ہوندا ائی جویں مصر دے بادشاہاں نو فرعون آکھیا ویندا ائی نمرود تک گل پہنچی اس وقت صد متا ابراہیم علیہ السلام نو آ ذرا مینڈے کولا نمرود دے دربار وچ اللہ دا خلیل پہنچیا کلا نال بندہ کوئی نہیں کلا پوری وسنیک تے آبادی دے اندر کلا ہے نمرود دے دربار وچ پہنچیا ہے دیکھو اللہ دی شان نمرود دے وزیراں وچ ابراہیم دا والد بھی بیٹھا ہویا او ادے بیٹھا ہویا پتر ادے کھلوتا ہویا بعض تفاسیر علیہ لکھا نمرود اپنے کول آمن واسطے جڑا دروازہ رکھا ہویا وہ چھوٹا جائیدا کہ لوگ جھک کے آن وہ بھی اتھے اپنے آپ نو رب کہلواندا اپنی عبادت کرویندا ہوندا نمرود بھی لیکن ابراہیم علیہ السلام گئے پہلے سر نہیں داخل کیتا پہلے پیر داخل کیتے پتہ نہیں سمجھو کہ نہیں ہاں جہانگیر ہے نا بادشاہ مغلاں دا جہانگیر اس بھی اپنے دربار وچ نکا جا دروازہ رکھا لوگ جھک کے میرے کول آمن تے شیخ احمد سرہندی حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ نو بلوایا گیا قلعہ گوالیار دی جیل چو کڈ کے بلوایا گیا گئے نا انہاں بھی سر نہیں پہلے پیر اگے کیتے علامہ اقبال جدو اس ہسٹری نو پڑھیا آدھا گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے اللہ دا خلیل اندر گیا ہے کوئی سجدہ نہیں کوئی جھکنا نہیں کوئی رکوع نہیں کوئی اس دی تعظیم دے سجدے کوئی نہیں کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے ابراہیم علیہ السلام گئے نمرود نال مناظرہ شروع تھی گیا وہ مناظرہ کرن لگ پیا ابراہیم علیہ السلام نال آج کل دے مناظر تک کڑے دے نا گالیاں ابراہیم علیہ السلام مناظرہ کیتا پر دلیل نال اور اے مناظر دا کم اے ہوندا اے اس دی ذمہ داری ہوندی بلکہ اس دی صفت ہونی چاہیے ایسی دلیل دے وے مسکت دلیل ہوے کہ خصم اور مد مقابل
اس دلیل دا کوئی توڑ تے رد نہ پیش کر سکے، اس نو آدن مناظر۔ ابراہیم علیہ السلام پہنچ گئے، اللہ دا قرآن مناظرہ پہ نقل کر کے دسیندا ہے، الم تر الی الذی حاج ابراہیم فی ربی ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم، جھگڑا کیا وہ آکھے میں رب ہاں، ابراہیم علیہ السلام آکھن رب کون ہے؟ اے جھگڑا اس تے ہویا، وہ آکھے میں ماں، اے آکھن نہیں اللہ ہے۔ اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت، مناظرے چ دلیل دتی جا رہی ہے۔ ابراہیم علیہ السلام دلیل پہ دیندے نے، آدھے نے نمرود رب ہوندی یحیی و یمیت، دس دیے صفت اس سے دے ہاتھ چ زندگی، اس سے دے ہاتھ چ جی موت حیات دا مالک کلا اللہ ہے، اس تو سوا اور کوئی نہیں ہے۔ اچھا نمرود آکھیا واہ جی یہ کیڑی گل ہوئی جی، انا احیی و امیت، یہ کام تا میں بھی کر گینا۔ اچھا کر بھائی، اس انج کیتا ابراہیم، ہے کیڑی دلیل ہوئی؟ اس ایک سزائے موت دا قیدی سدیا جس نو پھانسی ہومنا لئی، اس نو صد کیا دا ون جو میں تن معاف کر دیتا، تے ایک شدہ بے گناہ بازار چ ویندا پیائی، اس نو نپ کے پھانسی تے چڑھا دیتا۔ ناراض نہ تھے وائے بادشاہ انیان کریں دے۔ اچھا بہرحال اس چاڑ کے رکھ دیتا، اس آکھیا ویکھ انا احیی و امیت، ہی کم تا میں بھی کر گینا۔ ابراہیم علیہ السلام سمجھ گئے ظالم اپنی قوم نو فلسفے وچ ورغرانا چاہندا ہے، سمجھیندا ہے یحیی و یمیت دا مطلب اے نہیں جڑا تو کڈی کھلوتا ہے، اور یحیی و یمیت دا مطلب ہوندا ہے نیست تو ہست کرن والا، عدم تو وجود چلاون والا، جی لا بود نو بود کرن آلا، اس نو آدھے نہیں یحیی و یمیت۔ حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا، پہلے نہیں ہوندا او کر دیندا ہے، اس نو آکھنے نہیں زندگی دے منالا، بات زندگی نو موت چا دیندا ہے، بات اتھو گھن کے برزخ گھن ویندا ہے، اس سمجھیتی صحیح، لیکن قوم نو ورغلامن واسطے اس نمیاں نمیاں گلاں ہے دلیل پیا دیندا، ویکھ میں قیدی نو رہا چا کیتا ہے سزائے موت والے نو تے دوئے نو پھانسی چا چڑھایا۔ انا احیی و امیت، ابراہیم علیہ السلام اڑ نہیں گئے، سمجھے ہو؟ کیوں؟ مقصود کے آئی حق دا اظہار کرنا، گوڈیاں تھلے دیمنا نہیں، زچ کرنا نہیں، اپنا نام بنامنا نہیں۔ ابراہیم علیہ السلام دا مقصد آئی اللہ دی توحید دا اظہار کرنا تے بھرے محفل وچ کرنا تے نمرود دے دربار وچ کرنا۔ سبحان اللہ، کیڈا مزہ آیا ہو سی، ایک پاسے سارے کھلوتے ہو سن تے ایک پاسے کلا ابراہیم کھلوتے۔ ابراہیم علیہ السلام فرمائے نمرودا انہاں ورغلائی کھلوتا ہے، سن اگلی دلیل، فرمائی ان اللہ یاتی بالشمس من المشرق، میرا رب ہوا جڑا ہر روز سورج نو مشرق والے پاس ونیندا، جے توں ربوبیت دا دعوے داریں تفات بہا من المغرب، میرا رب تہدو ہر روز چڑھیندا، ایک دیڑے یارا توں ہدو تا چاڑ کے وکھائیں آ۔ اللہ دا قرآن دے ایڈی مضبوط دلیل دیتی، اللہ دے خلیل علیہ السلام نے، اس کول کوئی جواب نہیں آیا۔ فَبُهِتَ الَّذِي کفر، میرے استاد حضرت مولانا محمد حسین شاہ صاحب نیلوی رحمت اللہ تعالی علیہ میں نہ کریں دے ہوندے فَبُهِتَ الَّذِي کفر، حضرت ابراہیم دی دلیل سن کے جواب کوئی نہیں، ہکا بکا رہ گیا نمرود۔
ناکام ہو گئے، دلیل دا جواب کوئی نہ آیا۔ او برادری جڑی بت پرست آئی ابراہیم علیہ السلام انہوں نے آکھیا وہ بہندے پہ کدیں اپنے میلے شریف تے کتھے جی میلہ شریف ہوتا خدا دے ابراہیم علیہ السلام تم اسے نال آمیاں بڑے مزے ہوندے اتھے جناب، ٹکر چل دین تے لنگر چل دین تے تم بھی کھایاں آ اسی ایک بکرے تے چھترے تے اٹھ گدی ویندے ہاں تے بڑے کھانے مانے تے سارا کچھ گدی ویندے، تم بھی آ ونجاں مت اتھے پھر ٹر بھی آویں تے میلہ بھی ویکھ آویں تے کھا پی بھی آویں تے لنگر بھی کھا آویں، بڑی برکت ہوندی ہے اس وچ۔ انہاں فرمائی انی سقیم، انی سقیم، یار میں بیمار ہوں۔ کہ فرمایا میں بیمار ہوں۔ سوال پیدا ہونا ابراہیم علیہ السلام تو ٹھیک ٹھاک ہے، کنجے فرمایا میں بیمار ہوں؟ الیاذ باللہ الیاذ باللہ، اس کا مطلب ابراہیم علیہ السلام کوڑ مارا، بیمار تو ہی کوئی نہیں۔ اللہ مولانا حسین علی تیری قبر منور فرمائے، خدا دی قسم قرآن دے وچ بہ کے نا وہابی علم اللہ دیتا ہے، وہابی فرمان لگے وہ اس دا مطلب کی میں تہن تکیندا تساں غیر اللہ دے دروازے تے جھک کے پے ہوندے ہو، اے چیز میں میرے واسطے بیماری ہی بیماری ہے، پوری قوم جو ہوندے جھکی کھلوتی سن تے بیماری کد نہیں لگی، نہیں لگتی، نہیں سن نہیں لگتی، ساڈا افاد ہونا نا غرض ہوندی، ابراہیم بے لوس کوئی غرض نہیں، غرض فقط خدا دی توحید دا منوانا۔ سکیم یا لفظ توریا، توریا ایک مسئلہ توریا لا، او ہو ٹائم اتے تھی گیا، چلو انشاءاللہ آئندہ اس نو تذکرہ کرساں، اور اس نو انشاءاللہ میں دل ہے وہ قرآن چو حضرت ابراہیم دی سیرت کڈ کڈ کے تھوڑا سنائی انشاءاللہ۔ اچھا چونکہ اتنی سٹاپ کر دیں انشاءاللہ بات میں سنیا سا تھوڑا انشاءاللہ العزیز بدھ والے دن عید ہے انشاءاللہ۔ جتنے مسلمان اللہ دی توفیق نال قربانی کر رہے ہیں اللہ سارے دی قبول فرمائے، اللہ سارے دل وچ اخلاص پیدا فرمائے۔ یاد کر کے نو قربانی اسی آدھے نا قربانی واسطے جانور او ہوئے جس وچ کوئی عیب نہیں ہونا چاہیے، عیب والا جانور قربانی تے ایک نال گل ایک ہور بھی رلا کے نو، عیب والا جانور قابل قبول نہیں تا عیب والے پیسوں کا گدا ہویا جانور بھی قابل قبول ہو گل ٹھیک ہے؟ من کلے پہ بولے نہیں ٹھیک۔ پھر عقیدہ اے سنت ابیکم ابراہیم ہے نا، اللہ کرے اساں سارے دا عقیدہ بھی ابراہیمی دا، آمین آکھو۔ اس دن اساں عید دی نماز بھی پڑھنی انشاءاللہ اللہ دی توفیق نال، اللہ پورے ملک نو اے خوشی نصیب فرمائے، اللہ تعالیٰ ساڈے ملک واسطے اے عید حقیقی خوشی دا سبب بنے، اللہ ساڈے ملک نو ہر قسم دیاں لانتاں اے دہشت گردیاں بد امنیاں بے سکونیاں بے اہتمامیاں اور بے استحکامی تو اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے۔ تو آڈے نال مشورہ ہے کرنا وقت اتے تھی نہ رہندا، پر عیدی دی نماز کیڑے ٹائم تے پڑھا؟ 5:15 بجے تقریباً سورج نکلدا پیا، کیونکہ قربانی دا دن بھی ہے، ساتھیاں قربانی بھی کرنی ہوندی، باپو ڈھوک ڈھوک ڈلا تو ساتھی آندے بڑے دوروں دوروں آندے، کہ خیال نے جی 7 بجے جی 7 ٹھیک ہے جی، کیوں جی سارے ساتھیوں واسطے 7 بجے انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم نال اللہ دی توفیق نال عید
اضحیٰ دی نماز 7 بجے ادا کی تھی ویسے